قاسم نے ہاتھ جوڑے نے تاریخ دیا کتاباں گواہ نے حسن دے پتر نے میرے امام نے فرمایا حسین بادشاہ اجازت لے آیا اجازت دے دے قاسم کربلا دے سینے پہ جانا جانا ہے قاسم مقتل اندر جانا جانا ہے قاسم کربلا دے میدان اندر جانا جانا ہے میرے حسین فرماندے نے نا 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 تو میرے ویر دی آخری نشانی ہے تو میرے بھائی دی آخری نشانی ہے تے میاں صاحب فرماندے نے بھائی بھائیاں دے اے درد ونڈاوے تے بھائی بھائیاں دیا باواں اے باپ سرے دا تاج محمد تے ماوا ٹھنڈی قاسم تو میرے حسن دی آخری نشانی ہے بڑیاں گلاں ہو یا بات لمبی نہ ہو جائے میرے امام دے قاسم فرما دینے سخی حسین 4 سال دی میری عمر سی میرے بابا حسن نے ایک تعویذ میرے گلے اندر پایا ہے تے نصیحت فرمائی ہے قاسم جدو اوکھا ویلا آوے جدو مشکل ویلا آوے جدو اوکھیاں کھڑیاں آ جان گلے وچوں تعویذ اتار کے تعویذ پڑھ لئی حسین دی بارگاہ اندر پیش کر رہی ہن میرے امام دے بیٹے نے گلے وچوں تعویذ نکالے آئے نکال کے تعویذ پڑھے آئے پڑھ کے تعویذ حسین پاک دے خدمت اندر پیش کیتا ہے تے عرض کرتے نے یا حسین اے تعویذ میرے گلے وچ رہے لیکن بابا نے پیغام تواڈے نام لکھیا ہے اُتے لکھیا کی ہے اوے حسین ویرا جدو نانے دے دین تے اوکھا ویلا آ جائے جدو نانے دے دین تے اوکھیاں کھڑیاں آ جان جدو نانے دے امتی نبی دی آل تے ظلم شروع کر دے میرے قاسم نو تیار کر دئی میں بھی شہید دا باپ بننا چاہنا میں بھی شہید دا بابا بننا چاہنا مسلمانوں کلیجے پہ ہاتھ رکھے آجے آج کسے دے جوان پتر نو سٹ لگ جائے ماں پہ پریشان ہوئے ماما نو نیندر نہیں پہنی باپ نو نیندر نہیں پہنی آج پتر پار نے ملکانو چٹورنے آؤ پتہ ہوندہ ہے مڑ آ جائے گا سال بعد آ جائے گا 2 سال بعد آ جائے گا پھر بھی کدو پتر ٹر دینے ادو ماں پہ رو دینے دیکھو حسین دا کڈا جگرا ہے جوان قاسم دا خط پڑے آئے میرے حسین نے قاسم نو تیاری کروائی ہے جناب قاسم اماں دے حجرے اندر گئے تے مایا دیے دے پترا جدو تو پیدا ہویا ہے جدو تو بچپن پایا ہے لڑکے پن پایا ہے وے قاسم تو ڈرنا سکھیا ہے میں تیرے جوڑے بنانے شروع کی تیلے جوڑے بنا دی رہیا پتر دی شادی کرانگی قاسم آ کپڑے پائے گا قاسم دی شادی کرانگی آ کپڑے پائے گا وے میرے قاسم ایک باری مانو لاڑا بن کے بخا دے کلا سوڑا لگ رہا ہے مسلمان
کیڑے جملے پیش کرا کیڑے جملے دیا کتا حوصلہ مادا کنا صبر مادا جوان سامنے کھلوتا ہے مایا دی پترا لاڑا بن کے وخا دے کیونکہ ماں یار لیے قاسم چلے آئے مڑ نہیں آنا قاسم چلے آئے مڑ نہیں آنا تاریخ دیا کتابہ گوانے خاک کربلا اٹھا کے دیکھو کتابہ اندر آندے قاسم نے جوڑا پائے مایا دیے پترا اے دے تو جا پا کے رکھاؤ تو جا پائے تری جا پا کے رکھاؤ کتابہ اندر آندے امام نے جوڑے بدلے لے جدو امام حسن علی تلوار شہزادے قاسم نے ہاتھ اندر آئیے ماں نے پتر نے سینے لائے ماں جدو پترانے سینے لائے مسلمانوں پترانے سکون آ جانے ماں نے چیل آ جانا ہے لیکن جدو قاسم دی ماں نے جناب قاسم نے سینے لائے تو نصیحت کر دیا نے پترا علی دا پوترا ہے ماں دے دودھ دی لگ رکھی وے قاسم کنڈ تے تیر نہ کھائی اور قاسم کنڈ تے برشیا کھائی قاسم کنڈ تے زخم نہ کھائی قاسم سینے تے وار چل لے میں سمجھا گی میرے دودھ دا مول پہ گیا ہوں امام حسن دا بیٹا بات لمبی نہ ہو گئے مسلمانوں کربلا دے میدان اندر ویلے یزیدیاں دی آواز آئی ہے ابن سعد بول رہے شمر لائن بول رہے کون جائے گا قاسم دے مقابلے اندر یزیدیاں دے لشکر کی آواز آئی ہے انہوں آم نہ سمجھے آجے ایدیاں لگاوے کہ علی دا خون ہے انہوں آم نہ سمجھے آجے ایدیاں لگائے اندر علی دا خون ہے کتاب آیاں نے زرکن ایک یہودی لشکر اندر ایسا بن گئے جڑا کلہ سما دا مقابلہ کرے انہیں آکھیا میں اپنا پتر ٹورا گا انہیں پہلا پتر ٹوریا میرے امام نے ٹکڑے کیتے نے دوجا ٹوریا ٹکڑے کیتے نے تیجا ٹوریا ٹکڑے کیتے نے آپ یزیدی جذبات اندر آئے جذبات اندر آئے تو سواری تے سوار ہوئے جدو میرے امام دے کول آئے میرے امام فرماندے نے بڑا بڑا بن کے آئے تینوں تے پتہ ہی نہیں جنگ دا اصول کیے جنگ دا قانون کیے تیری سواری دی تے رکاب ہی ٹھیک نہیں ہے ہن جدو نے تھلے ویکھیا او تر خیمے وچ سیدہ زینب اپنے لال نو پیاں تکدیاں نے او تر میرا حسین قاسم دی جنگ پیا دیندا ہے مسلمانوں جدو اونتے دی ٹکڑے کیتے لے میرے حسین مسکرائے لے غازی حسین دے خیمے اندر آئے لے تے آگے فرمانے نے یا حسین دیکھو تواڈے بھتیجے نے کیویں یزیدیاں دے ٹکڑے کیتے نے ادھروں آواز آیا جاؤ کلا کلا نہ جاؤ ایدیاں لگانے کے علی دا خون ایدیاں لگانے کے نبی دا خون اوے علی دا پتر نبی دا پتر اوے چار چفیروں کیرا پالو مسلمانوں ماں تک دیئے گرد اڑ دیئے قاسم دے سینے دے وارندہ قاسم آواز دے دنے ادری کنی یا حسین اے میرے حسین مدد لے آ جاؤ
قاسم نے اٹھایا آخری شان مسلمانوں جدو میرے امام شہزادے قاسم نو لے کے خیمے اندر گئے نے ماں نے بابیلا نہیں کیتا ماں نے چیخا نہیں ماریاں ماں نے بابیلا نہیں کیتا فرمایا مالکہ تیری امانت سی تیرے کول ٹر گئی ہے